آئے ایک دن حضرت ابراہیم دا دل کیتا میں اپنے پتر نو ملا تے اج سواری تے سوار ہو جاندے نے تے جا کے اپنے پتر دا دروازہ کھڑکایا اندروں نشوگری عورت باہر ہوندی ہے اج دروازہ کھڑکایا تے اندروں ایک عورت باہر ہوندی ہے آندی ہے بابا جی تسی کون ہو تہاڈا کارن کی ہے حضرت ابراہیم کہنے میں اسماعیل نو ملنا چاہنا وا او مسلمانوں آخری گلا سمجھیا لے آندے نے اسماعیل نو ملنا چاہنا وا ان شکری عورت آندی ہے پتہ نہیں کتھے وے اسماعیل حضرت ابراہیم کہنے نے گھر دے حالات کیویں دے نے آندی ہے کدی لب جاندی ہے کدی نہیں لبدی او مسلمانوں اے ویکھیا ذرا حضرت ابراہیم کہنے نے جدوں اسماعیل آوے گا انہوں آکی ایک بزرگ آیا سی آتا سی گھر ٹھیک ہے گھر دی چگاٹ ٹھیک ہے علی صاحب کو کبھی نہ گھر دی چگاٹ ٹھیک اسی پورا دروازہ ہی بدل دینے ہیں اجنے بزرگ پتے نے انہوں بیٹھے نے انہوں پتہ ہے حضرت اسماعیل آئے گھر آگے نا جدو گلی اندر بڑے نا خوشبوئیں بکری آنے اللہ دی قسم ماں باپ دی خوشبوئی بکری ہوندی ہے آئے نا تے خوشبوئیں آ رہی ہیں تے انج بڑے خوش ہوئے مسکرا رہے گھر جد داخل ہوئے نا تے اپنی بیوی نو آندے نے انج لگدا ہے کوئی آیا سی تے شکری عورت سی اے ویکھو ذرا جڑیاں عورتاں اللہ نو راضی کرن واسطے خاوند دے شکوے نہیں نہ کردیاں دوسرے اج بیبیاں نہ دیو میرا خاوند انج دا میرا خاوند انج دا اللہ دی قسم بیویاں پھر ذلیل ہوندیاں نے حضرت اسماعیل نے پوچھا کون آیا سی گھر وہ ایک بابا آیا سی گھر دے حالات کیویں دے میں کہا پتہ نہیں کیویں دے تے آخر اندر کہہ گیا گھر ٹھیک ہے گھر دی چگاٹ نہیں ٹھیک اینی گل سنی تے جلدی ناندے نے تینوں طلاق ہی دے اندر جا چلی جا میرے کرو وہ آندی او بابا کہندا سی گھر دی چگاٹ نہیں ٹھیک تو بیوی بدلنا وہ آندا سی چگاٹ بدلی تے تو بیوی پیا بدلنا تے حضرت اسماعیل کہندے نے او بابا میرا باپ ابراہیم سی چگاٹ تو ہے او میرے باپ نو پسند نہیں آئی ہے جی گل جڑی میں کرنا چاہنا تے نال اندر جڑی میرے باپ نو پسند نہیں میں انہوں رکھ کے کی کرنا ہے او مینوں بھی پسند نہیں طلاق دے دی تے جدوں گھر آئے نا تے بابا جی نے ترجمہ کیتا بابا جی شمشان رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر نو جنت دا باغ بنا پتہ کی آندے نے گلی چائے آندے نے اے تے خوشبو میرے ابے دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی پوچھیا آج گھر کوئی ہستی آئیا ماں پیو دی خوشبو اللہ بکری بنائیا حضرت ابراہیم چلے گئے بیوی نے انہیں طلاق دے دیتی ادھر حضرت ابراہیم چلے گئے ان نبی شادی کی تھی اے بیوی اللہ والی آئی اے دیکھو ذرا حضرت اسماعیل پھر شکار کرنے گئے نے حضرت ابراہیم ایک دن بابا ابراہیم دا دل کیتا تے سواری تے سوار ہوئے آکے دروازہ کھڑکایا آکے کون ہے دروازے تے آنے والا حضرت ابراہیم کہنے نے میں اسماعیل نو ملنا چاہنا وا تے بی بی جڑی اللہ والی ہے آندی بابا جی اسماعیل شکار ہو گئے نے آؤ گھر دے اندر میں تھوڑی داڑھی تو دیواں میں تھوڑا سر تو دیواں آؤ بہ جاؤ کچھ کھا لو حضرت ابراہیم کہنے نے گھر دے حالات کیویں دے نے تے جلدی نال بول کے کہندی ہے ہن سارے سبحان اللہ کہنی اونچی آواز نال آخری بار حضرت ابراہیم کہنے نے گھر دے حالات کیویں دے نے تے بی بی جلدی نال بول کے کہندی ہے آندی ہے بابا جی حالات پوچھ دے ہو لوکی روٹیاں کھاندے نے اسی بوٹیاں کھانے بولے کوئی نہیں جڑا جملہ سی سارے بولے آجے حضرت ابراہیم کہنے نے کر دے حالات کیویں نے آندی ہے لوکی روٹیاں کھاندے نے اسی بوٹیاں کھانے روز نویں تو نواں شکار ہوندا ہے روزانہ ہی گوشت کھانے ہیں حضرت ابراہیم کہندے نے چلو ٹھیک ہے جدو اسماعیل آیا اور آ کے کہیں گھر بھی ٹھیک ہے تے گھر دی چگاٹ بھی ٹھیک ہے آ کے دروازہ کھڑکایا
حضرت اسماعیل نے پھر آندے نے یہ تے خوشبو میرے ابے دی جاب دی آ کے اندر گھر لگدا کہ کوئی آیا سی تے بیوی آندی ہے ہاں ایک بزرگ آیا سی گھر دے حالات پوچھندے سی جاندے کہہ گیا گھر بھی ٹھیک ہے تے گھر دی چگاٹ ہوئی اے ویکھو انہاں کہ جڑی میرے ماں باپ نوں پسند ہے وہی مینوں پسند ہے۔ اسماعیل کہندے نے تینوں مبارک ہوے او بابا کوئی عام نہیں سی، او میرا باپ ابراہیم سی، جڑی میرے باپ نوں پسند ہے وہی مینوں پسند ہے۔ اے اجے ویکھو خاوند ماں باپ مگر لا کے چھڈنا نہیں۔